بالحق نسلم ونصلي على سيد الكائنات بالحق شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ونشهد أن من هو سند الوراء إمام الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اے مہینہ ماہ محرم الحرام دا مہینہ ہے۔ محرم عزت والا مہینہ، حرمت والا مہینہ، جس نو عزت دا تاج خود اللہ جل جلالہ نے پوا کے دنیا دے اندر منصہ شہود تے ظاہر فرمایا۔ جس مہینے دی تاج پوشی عزت دی خود رب نے کیتی، اس مہینے نو محرم الحرام دا مہینہ آکھدن۔ جس مہینے دے اندر جنگ کرنا بھی اجازت نہیں، لڑائی اور جھگڑے دی بھی اجازت نہیں۔ شومی قسمت جو مہینہ شریعت حرمت اور عزت والے مہینیاں وچوں شمار ہوندا ہے، اس مہینہ محرم نو کچھ شر پسند عناصر ملک پاکستان دے طول و عرض دے اندر جنہاں نے اپنی شر انگیزی نو ہوا دیتی، اس مہینے دی عزت نو پامال کیتا، جگہ جگہ تے جھگڑے، جگہ جگہ تے لڑائیاں دا سما پیدا کیتا، جگہ جگہ تے قتل و غارت، فتنے اور فساد دیاں بنیاداں رکھیاں۔ انہاں دے دل وچ اس مہینے دی عزت بھی نہیں، جس مہینے نو عزت کس دیتی؟ اگر عرب دے ملک وچ جنگ چل رہی ہوئے سالاں سال تو جنگ جاری ہوئے
اے مہینہ آوے ہاں تک کافر بھی اپنے لڑائی اور جھگڑے ختم کر کے گھر وچ امن تے سکون نال بیٹھ جاندے ہن. گلیاں وچ پھرن والے، چوکاں چوراہاں دے اندر پھرن والے، میدان جنگ وچ شریک ہون والے، اے سارے لوگ اپنے تمام تر تنازع، جھگڑے، جنگ، جدل، لڑائیاں چھوڑ کے گھر دے دروازے بند کر کے امن نال کتھے بیٹھتے ہیں؟ اپنے گھر دی چار دیواری وچ محدود ہو جاندے ہن. کیوں؟ انہاں کافراں دے دل وچ بھی اس مہینے دی عزت موجود ہے جس بنیاد تے او لڑائیاں موقوف کر دیندے ہن، جھگڑے ختم کر دیندے ہن. مگر بدقسمتی ملک پاکستان دے اندر سارا سال امن نال گھر بیٹھن والے لوگ چار دیواری تک محدود، اپنے محلے تک محدود، انہوں نے اس مہینے دی عزت نو پامال کر دیا ہویا. گلیاں وچ نکلے، چوکاں وچ آئے، روڈاں تے آئے، بازاراں وچ آئے، مسجداں دے اگے آ کے انہاں دھمچڑا پایا. اے عزت انہاں اس مہینے دی نہیں کیتی جس مہینے نو عزت دا تاج کس پوایا؟ بولو. جس چیز نو عزت رب نے بخشی ہوئے او اس دی بھی عزت نہ کرن، انہاں بے عزتی محرم دی نہیں کیتی، توہین کس دی کیتی؟ جو شخص، جو طبقہ، جو جماعت، جو مسلک، جو دین دا دعویٰ رکھن والے لوگ اپنے رب دی توہین دے مرتکب ہوون، انہاں دا تعلق نبی نال نہیں ہو سکدا، انہاں دا تعلق نبی دی آل نال نہیں ہو سکدا، انہاں دا تعلق نبی دے اصحاب نال نہیں ہو سکدا، انہاں دا تعلق نبی دی ازواج نال نہیں ہو سکدا. جاگ دے پے ہو؟ اے 10 دن جڑے ابتدائی گزرن بڑے خطرناک گزرن، سنگین 10 دن گزرن. انہاں 10 دنوں دے اندر ناقابل معافی جرائم ہوئن، گناہ ہوئن، غلطیاں ہوئن، ڈھائیاں ہوئن، بدماشی دی سر عام بدماشی، سر عام غنڈہ گردی، سر عام دہشت گردی. ابو بکر صدیق نو نہ لے کے کافر آکھیا گیا ہے. ابو بکر صدیق دی توہین، حضرت اما عائشہ جو امہات المومنین، تمام مومنہ دی ماں جس نو قرآن نے ماں آکھیا ہے، نہ لے کے توہین. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جو صحابی رسول کاتب وحی، جس نے اللہ دے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے وجود تے اترن والے قرآن نو تحریری شکل میں جمع کیتا ہے اور لکھے ہے. حضرت امیر معاویہ دا باپ حضرت ابو سفیان، سب کہہ دو رضی اللہ تعالی عنہم اجمعین. انہاں تمام لوگاں دی سر عام توہین، نہ لے لے کے توہین، گلی وچ، بازاراں وچ، چوکاں وچ، چوراہاں وچ، جلوساں وچ، جلسیاں دے اندر اس چیز دا گھنونا جرم اور سنگین اور بدترین جرم انہاں 10 دنوں وچ صادر ہویا ہے. جس بنیاد تے پاکستان دی علماء کونسل نے فیصلہ کیتا ہے آج دا اے جمعہ 4 ستمبر دا عظمت صحابہ دے نا ہے. ہر خطیب، ہر ممبر تو آواز اٹھے کہ جو مقام اللہ نے نبی دی صحبت نو دیتا ہے او مقام کائنات دے اندر کسے فرد نو ہی حاصل ہو سکتا. اس بنیاد تے
میں شان صحابہ تے چند معروضات پیش کرنا چاہتا ہوں تاکہ پتہ چل جاوے کہ ایمان مکمل ہی نہیں جب تک صحابہ نہیں، دین کسے دا مکمل ہی نہیں جب تک صحابہ دا وجود درمیان اچ نہ آوے، اسلام مکمل ہی نہیں جب تک صحابہ دا وجود مکمل، حتیٰ کہ دین مکمل ہی صحابہ تے ہوئے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ پاک نے عام خود اعلان فرمایا ہے کہ دین اس تو پہلے مکمل نہیں ہویا، دین اس دن مکمل ہوئی جدو نبی دی صحبت مکمل ہوئی، نبی دی سنگت مکمل ہوئی، نبی دی رنگت مکمل ہوئی، نبی دی محفل مکمل ہوئی، نبی دی مجلس مکمل ہوئی، نبی دے یار مکمل ہوئے، نبی دے جانثار مکمل ہوئے، نبی دے وفادار مکمل ہوئے، نبی دے حبدار مکمل ہوئے، اس دن دین مکمل ہوئے۔ اس تو پہلے دین آدم علیہ السلام تو چلے عیسیٰ تک مکمل نہیں ہو سکیا، دین اس دن مکمل جدو میرے محمد دی صحبت مکمل۔ چلیے اللہ اکبر۔ آمنہ دے لال حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے لوگو میں انج نبی بن کے تواڈے وچ نہیں آیا، میں انج نبی بن کے تواڈے وچ نہیں آیا، مینوں پوری کائنات وچوں کسے ذات نے چنیا ہے، کسے ذات نے منتخب کیتا ہے، پوری کائنات وچوں کسے ذات نے مینوں پسند کیتا ہے، میں تمام کائنات وچوں چنیا گیا اور پھر کائنات وچوں نبیاں دا وجود چنیا گیا، پھر نبیاں وچوں خاتم النبیین بنن واسطے میں محمد نو چنیا گیا، میں محمد اللہ دے طرفوں مصطفیٰ بھی ہاں، میں محمد اللہ دے طرفوں مجتبیٰ بھی ہاں۔ مصطفیٰ پوری کائنات وچوں جس نو اللہ چن لوے، پوری کائنات وچوں جس نو اللہ منتخب کر لوے، چن کے انتخاب کر لوے، اس نو مصطفیٰ آکھ دین، اور مصطفیٰ بننا تو بعد پوری کائنات دے سامنے جس دے اتے عزت دا تاج رکھ دے ون اس نو مجتبیٰ آکھ دے۔ محمد پاک فرماندے میں مصطفیٰ بھی ہاں، میں پوری کائنات دے اندر اللہ دے طرفوں مجتبیٰ بھی ہاں، عزت دا تاج بھی میرے اتے رکھیا گیا اور انتخاب بھی پوری کائنات وچوں میرا ہویا۔ اللہ اکبر۔ میرا نبی فرماندا ہے صرف میں نہیں چنیا گیا، میرے واسطے جیڑی شے دی نسبت ہوئی ہے وہ ساریاں چیزاں چنیاں گئی ہیں۔ اللہ نے میں محمد نو نبوت واسطے چنیا، اللہ نے میرے واسطے میرے سسر چنے، اللہ نے میرے واسطے میریاں بیویاں چنیاں۔ اللہ اکبر۔ یار توجہ کرے سہنا نہیں، جے سنی ہون سہ گیا نا پھر خیر نہیں، ہون جاگن دا ٹائم ہے، جاگ دے پہ ہو جڑے سنی ہو، جاگ دے پہ ہو، آکھو سبحان اللہ۔ اللہ دا پیغمبر محمد مصطفیٰ فرماندا ہے اللہ نے مینوں چنیا، میرے واسطے میرے سسر چنے، میرے واسطے میریاں بیویاں چنیاں، بیویاں اللہ دا انتخاب بن کے آئیاں، سسر اللہ دا انتخاب بن کے آئے، میرے داماد کس چنن؟ عثمان داماد ہے، حضرت علی میرے نبی دا داماد ہے، میں علی نو بری اکھ نال ویکھاں،
اللہ دے انتخاب تے اعتراض کیتا، عثمان تے اعتراض کراں، اللہ دی انتخاب تے اعتراض کیتا، اس واسطے اگر علی سجی آکھے تو عثمان کھبی آکھے، اگر علی سجا مونٹ ہے تو عثمان کھبا مونٹ ہے، اگر علی وزیر ہے تو میرا عثمان میرے محمد دا مشیر ہے۔ جاگ دے پے ہو بھائی، آج کچھ ہوونیاں کھریاں کھریاں سن سو تو ساتھ آدھی ہو جڑے آدھی نہیں انہاں دا مسئلہ ہے، پریشانی انہاں واسطے بن دی ہے۔ اللہ کرے سارے انو کھری سنن دی عادت اللہ پا دے، چونکہ گل جب تک کھری نہ ہوئے اس وقت تک اس ممبر تے بیٹھن دا حق ادا نہیں ہوندا۔ جے کھری نہیں کرنی تا چاہو کے چلے آ جا، کھری نہیں کرنی کرش پلانٹ تے چلے آ جا، کھری گل اس ممبر تے بیٹھ کے نہیں کرنی، خانقاہ وچ بیٹھ کے تسبیح لے کے ہو کر، اس ممبر تے بیٹھنا ہے تب پھر اس ممبر دا حق ادا کرنا ہے۔ حق اس ٹائم ادا ہو سی جدو محمد پاک دا اعلان کھلے عام ہو سی، قرآن دا اعلان کھلے عام ہو سی، اس تے پردہ نہ ہوئے، اس تے مداہنت نہ ہوئے، اس تے کمپرومائز، رو رعایت، منہ ملازہ، منہ رکھنی، منہ چکھنی نہ ہوئے، تاں جا کے گل بن دیئے۔ اچھا جاگ دے پہ ہو، اللہ دے پیغمبر نے فرمایا اللہ مینوں بھی چنیا، میرے سسر بھی چنے، میریاں بیویاں چنیاں، میرے داماد چنے، حتیٰ کہ میری پیدائش دا شہر چنیا، حتیٰ کہ میری رہائش دا بھی شہر چنیا۔ پیدائش دا شہر مکہ چنیا، رہائش دا شہر مدینہ چنیا، مدینہ اللہ دا انتخاب، مکہ اللہ دا انتخاب، میرے نبی دا قبیلہ بنی کنانہ چنیا، اللہ نے چنیا، بنو قریش چنیا، اللہ نے چنیا، بنو ہاشم چنیا، اللہ نے چنیا، بنو ہاشم وچوں بنو عبد المطلب چنیا، اللہ نے چنیا، بنو عبد المطلب وچوں محمد چنیا، اللہ نے چنیا۔ یہ انتخاب چلتا آ رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اللہ نے ہر شے چن کے میں محمد دے کھاتے پائیے کہ میرا نبی تینوں تکلیف کوئی نہیں کسے چیز دے انتخاب کرن دی، جیڑی شے تیرے حصے وچ آئی انہوں میں آپ چن کے تینوں دے سکتا۔ اچھا اللہ دے پاک پیغمبر پتہ کہ فرمانا ان اللہ اختارنی وَإِخْتَارَ لِي أَصْحَابِي، او کائنات والو میرے رب نے پوری دنیا وچوں میں محمد نو چن کے اپنا محبوب بنا لیا، اپنا نبی لاڈلا پیارا رسول بنا لیا۔ اختارنی میں اللہ دا چنیا ہویا نبی آیا، ہون جڑا مندہ میں محمد دی نبوت تسلیم نہ کرے، میں محمد دی صداقت نہ مننے، میں محمد دی امانت نہ مننے، میں محمد دی دیانت نہ مننے، اس بندے نے میں محمد نو نہیں جھٹلایا، میرے اتے اعتراض نہیں کیتا، اس میرے اتے شک نہیں کیتا، بلکہ اس نے اللہ دا انتخاب جھٹلا دیتا ہے، اللہ دے علم نو جھٹلا دیتا ہے، اللہ دی ذات اس پیغام نو جھٹلا دیتا ہے۔ اس وقت کائنات والے ہو میں محمد اللہ دی چون بن کے آیا، گویا کہ جس نے میری عزت کی تھی اس نے اللہ دے انتخاب دی عزت کی تھی، جس نے میری عزت کی تھی اس اللہ دے مصطفیٰ دی عزت کی تھی، جس میری عزت کی تھی اس اللہ دے مجتبی دی عزت کی تھی۔ واختارنی واختار لی
اصحابی، جویں اللہ نے مینوں کائنات واسطے چنے ہیں انہیں میرے ساتھیاں نو میرے واسطے چنے ہیں۔ میں پوری کائنات واسطے چنیا گیا، میری صحبت چاون والے میرے واسطے چنے گئے۔ اللہ نے چن چن کے چھانا لا لا کے جڑے اللہ نو پسند آندے گئے محمد دے نیڑے بہندے گئے، جڑے اللہ نو پسند آندے گئے محمد دے نیڑے بہندے گئے، جڑے اللہ نو پسند آ گئے اللہ انہاں نو چن کے محمد دی صحبت وچ لے آیا۔ کوئی شام تو آیا، کوئی روم تو آیا، کوئی ایران تو آیا، کوئی فارس تو آیا، اور کوئی حبشے تو آیا۔ اللہ اکبر۔ صحابہ جتنے بھی ہیں اللہ نے انہاں نو نبی دی صحبت واسطے چھوڑے ہیں۔ اپنی نماز، روزے، حج، زکوٰۃ، عبادت، ریاضت، تلاوت، سخاوت نال کوئی صحابی نہیں بڑھیا۔ لوگاں محنت کی تھی، کوئی شیخ عبد القادر جیلانی بنیا، محنت کی تھی بہاول حق زکریا بنیا، محنت کی تھی علی حجویری بنیا، محنت کی تھی فلاں بزرگ بنیا، فلاں بزرگ بنیا، اپنی عبادت دے سر تے، اپنی نیکی دے سر تے، تقوی اور طہارت اور پاک دامنی دے سر تے، مگر صحابی نماز، روزہ، حج، زکوٰۃ، صدقات، خیرات، امانت، دیانت، شرافت، صداقت تو نہیں چنیا گیا، صحابی اللہ دے انتخاب نال بنیا۔ اس واسطے نہیں بنیا کہ نمازاں زیادہ پڑھدا ہے، روزے زیادہ رکھدا ہے، حج زیادہ کردا ہے، زکوٰۃ زیادہ دیندا ہے، نا اللہ نے ہو سکدا ہے صحابہ تو زیادہ زکوٰۃ تو دیندا ہوویں، نمازاں تو زیادہ پڑھدیا ہوویں، مگر انتخاب نبی دی صحبت واسطے جدوں آیا ابو جہل پیچھے رہ گیا، بلال اگے چلیا گیا۔ جدوں صحبت دا نمبر آیا ابو لہب پیچھے چلیا گیا۔ توجہ ہے، یاسر اگے آ گیا۔ کیوں؟ انتخاب کس دہا؟ یہ اپنی مرضی نال کسے بننا ہوئے ہاں تا سب تو پہلے نبی دا چاچا بن جاوے ہاں، نبی دا قریبی رشتہ دار بن جاوے ہاں، جس دی دیوار نال دیوارے او بن جاوے ہاں، مگر کیوں نہیں بنے؟ کیونکہ چنن والا کون ہے؟ انہاں دا انتخاب کرن والا اللہ ہاں، اپنی مرضی نال کوئی نہیں بنیا۔ تا نبی کریم نے فرمایا اللہ نے مینوں چنیا پوری کائنات واسطے، صحابہ نو چنیا میرے واسطے۔ اچھا، وَإِخْتَانًا وَأَسْحَارًا، جنہاں نو سسر بناونا اللہ نے انہاں نو بھی چن لیا۔ عمر نبی دا سسر بن کے آیا، حضرت ابو بکر صدیق نبی دا سسر بن کے آیا۔ نبی دے سسرال دا بھی حیا کر، نبی دے داماداں دا بھی حیا کر، نبی دی اولاد دا بھی حیا کر، نبی دی آل دا بھی حیا کر، پیغمبر دے اصحاب دا بھی حیا کر۔ اصحاب، سبحان اللہ، سبحان اللہ، کتنی بڑی اچھی ہستی دا نا صحابی جا کے بن دے۔ حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ کولو، حضرت عبداللہ ابن مبارک رحمت اللہ علیہ کولو لوگاں نے ایک سوال کیتا ہے، ایک گل پوچھئے، کیڑی گل ہے؟ انہاں کے جناب انہاں دور ویکھے آئی عمر بن عبدالعزیز دا، کس دا دور ویکھیا؟ عمر بن عبدالعزیز، ایک تابعی ہے، ایک تابعی ہے جدی خلافت دا زمانہ 2 سال ہے، 2 سال دے اندر انہوں نے اس طرح مثالی حکومت قائم کی تھی۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمان دین اساں عمر بن عبدالعزیز دا دور ویکھ کے سانو یقین آ گیا کہ عمر واپس آ گیا ہے، عمر دا دور واپس آ گیا ہے، عمر بن خطاب دا دور خلافت واپس آ گیا ہے، چونکہ انہوں دی یاد تازہ ہو گئی ہے۔ اسی طرح عدل بھی موجود ہے، اسی طرح انصاف دا دورہ بھی موجود ہے، ظلم دا خاتمہ ہو گیا، بربریت دا خاتمہ ہو گیا۔ ہاں ہاں، عمر بن عبدالعزیز
العزیز تابی بھی ہے تے بادشاہ تے خلیفہ بھی ہیں اتنا بڑا نیک تے سالے وے جڑے ویلے خلافت دے تخت دے آ کے بیٹھے اسے دن پہلے دن اپنی بیوی نو آدھا ہے بیوی جتنے تیرے کول سونا موجود ہے جتنے تیرے کولو زیورات موجود ہیں جتنی تیرے کولو جمع پونجی ہے ساری اللہ دے نا تے خرچ کر دے تیرے گھر وچ سونا نہیں ہونا چاہیدا تیرے گھر دے اندر چاندی نہیں ہونی چاہیدی مال دولت نہیں ہونا چاہیدا تو خلیفہ عمر بن عبدالعزیز دی بیوی ہے توجہ ہے اے ساڑھے گھر وچ چیزاں ہون گل سمجھ آندی پئی ہے تھوڑا پیچھے مڑ کے ویکھو نا اگے نہ ویکھیا کرو پیچھے بھی تھوڑا جا موازنہ کیتا کرو عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ فرمانے سارا سونا ساری چاندی اللہ دے نا تے ویج کے خرچ کر دے کوئی چیز خلیفے دے بیوی دے گھر وچ نہیں ہونی چاہیے دی اے گل ساڈے نال نہیں ڈھکدی تے نہیں سجدی جڑے ویلے خلیفہ بنے اسے پہلی رات نو ساری رات روندا رہے زاروں قطار رو رو کے اپنی داڑھی بھی تر کر چھوڑیے سینہ بھی اودا سج گیا ہے آنسواں دے نال تر ہو گئے ہیں صبح سویرے عمر بن عبدالعزیز دی ماں اٹھ دیے تہجد دے ٹائم وے دیے جو میرا بچنا روندا پہ مسلح تے بائیں کے زاروں قطار پہ روندا ہے نال آ کے پوچھ دیے یا بنیا اے میرا بچنا کدے نہ رویں آج کیوں پیا روندا ہے کل تینوں لوگاں خلیفہ بنایا تیرے سر دے اتے تاج خلافت رکھے آج تو رو رو کے حالوں بحال پہ ہوندا ہے وجہ دسے کیوں پیا روندا ہے عمر بن عبدالعزیز نے آکھے اماں پہلے میں اپنا ذمہ وارم پہلے اپنی جان دا ذمہ وارم پہلے میں اپنے وجود دا جواب دے آمی ہن میرے تے بہت بڑا بوجھ تے ذمہ داری قوم دی پائی گئی ہے کہ میں قوم دا حق ادا نہ کر سکیا قوم دا خیال نہ کر سکیا قوم نال عدل انصاف نہ کر سکیا وال قوم دا وبال بھی میرے اتے میرا اپنا وبال بھی میرے اتے اس وجہ تو روندا پیا جو ذمہ داری لوگاں نے میرے اتے بہت زیادہ پا دیتی ہے اتنا تا میرے واسطہ کام ہو اتھے لوگاں ذمہ داری زبردستی پائیے کہ حضرت کام تو صحیح کر سکتے ہو تے او واتی راتی روندے پین جشن نہیں پہ مناندے مٹھائیاں نہیں پہ تقسیم کر دے اتھے تا لکھاں روپے خرچ کر کے کرسی حاصل کیتی گئی ہے ول جدو جھوٹ فراڈ نال حاصل ہو ونجے ول اس دن ڈانس اس دن خسرے نچواونن گلیاں چ ڈھول باجے ہوونن ول لکھاں خرچ کیتن تے کروڑاں اسے کرسی وچوں کرپشن کر کے کڈھنا ہے اے اس قوم دا حال ہے اس قوم دا حال ویکھ لوگاں زبردستی خلیفہ بنائے ساری رات روندا رہے اس غم دے اندر نہ ڈھال ہوئے ماں تسلیاں دے کے آدھیے پتر خیر ہے کوئی گل کوئی نہیں لوگاں جے تیروں تے ذمہ داری پائیے تے جنا بن کے نبھا تیرے سامنے مثالہ موجود ہیں نمونے موجود ہیں خلافت دے انہاں مثالہ نو وین کے تے اسے نہج تے اسے رستے تے چل کے تے خلافت نو نبھا چھوڑ 2 سال خلافت دے تخت بیٹھن والا اتنا متقی تے پرہیزگار تے پارسا بندہ ہے تابی صحابی نہیں تابی ہے حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ کولو عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ کولو پچھن والے نے پوچھے اے دسو امیر معاویہ جنا دنیا تو ٹر گیا ہے وہ بھی ایک خلیفہ ہے وہ بھی ایک بادشاہ ہے جی میں عمر بن عبدالعزیز بادشاہ تے خلیفہ بنے سانو اے گل دسو شیخ عبدالقادر جیلانی پیر جی سبحان اللہ پیر بھی ہو جاوان جنہوں مسئلے دا پتہ ہوئے بے حجامتے پیر تا نہ ہوئے نا جنہوں وضو دا پتہ کوئی نہیں آکے ساڑھا پیر پہنچا ہے آکے ہکے سوٹ
جمعیہ تے ہکے چ مر گیا ساری زندگی لباس ہی نہیں بدلیا اے ولایت ہے اے ولایت ہے کہ نجاست ہے اے خلاصت ہے اے ولایت نہیں اے نجاست ہے گندگی ہے ولایت اس چیز دا نا ہے کہ تیرے وجود چو پسینے دی بدبو بھی نہیں ہونی چاہیے پاک تے صاف ہو کے رانا محمد پاک نو منن والا نبی نو خوشبو پسند ہے جڑا ولی ہوئے او دا وجود بھی معطر ہونا چاہیے او دا وجود اے نہ ہوئے جو پیر کو مرید ونجے تے ترائے دیاڑے او دی الٹی نہ کھلوے کیوں کتھوں موڑ کے آ کے حضرت کو مل کے آیا تے حضرت کو جو ترکیان اتنو اٹھ دی پئی ہے بدبو اے جو پتہ لگتا ہے اروڑی تو پھر کے آیا جاگ دے پہ ہو اچھا حضرت عبداللہ بن مبارک حضرت شیخ عبدالقادر جیلانی پیران پیر جیلانی یزدانی سبحانی رحمانی سبحان اللہ بڑے اچھے لقب نال ملقب بندہ او دے کلو پچھا گئے اے دسو عمر بن عبدالعزیز دا شان زیادہ ہے یا امیر معاویہ دا شان زیادہ ہے ہون توجہ کریں صحابی دے اندر اور باقی کائنات دے اندر خود فرق کر لویں جڑے ویلے پیران پیر نے سنیے گل انہاں کہ جناب یہ اس گل دی تساں ساڈے کولوں تسلی چاہندے ہو تاں اس وقت میں تسلی دیون واسطے تیار ہاں جڑا مقام امیر معاویہ نو اللہ نے دیتا ہے عبداللہ بن عمر بن عبدالعزیز اتھے نہیں پہنچ سکدا اس مقام تے او دی رسائی نہیں ہو سکتی ہاں عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے ایک کیوں اج نہیں ہو سکتا عمر بن عبدالعزیز امیر معاویہ دے مقام تے کیوں نہیں پہنچ سکتا انہاں کہ او دی وجہ ایوے جنگ حنین دے موقع تے جنگ حنین دے موقع تے حضرت محمد الرسول اللہ بھی گھوڑے تے سوارن اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بھی گھوڑے تے سوارن نبی دا گھوڑا اگے جا رہے ہیں صحابی دا گھوڑا پیچھے پیچھے جا رہے ہیں میدان جہاد دے اندر گھوڑے دوڑ دے پر نبی دا گھوڑا بھی دوڑ رہے ہیں معاویہ دا گھوڑا بھی دوڑ رہے ہیں جڑے ویلے جنگ حنین دے موقع تے اے گھوڑے دوڑ دے پیان اے گھوڑے دوڑ دے پین اس ویلے اللہ انہاں گھوڑیاں دی دوڑ نو ویکھ کے قسماں چاہیاں اللہ نے قسماں اٹھائیاں نے تے اللہ پتہ ہے کہ فرماندا ہے والا عادیات صبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا اللہ انہاں گھوڑیاں دی قسم چاہیے جڑے گھوڑے تے نبی چڑھے ہوئے جڑے گھوڑے تے معاویہ چڑھے ہوئے اللہ کیوں پسند کیتا انہاں گھوڑیاں نو اللہ فرماندا ہے او گھوڑے میرے رستے وچ دوڑ رہے ہیں میری رضا واسطے جنگ تے جہاد دے اندر شریک ہوئے پین اللہ کے یاد ہے اللہ فرماندا ہے میرا پیغمبر والا عادیات صبحا اے میرا پیغمبر اس میدان جہاد دے اندر تیز رفتار نال دوڑن والے گھوڑیاں دی قسم انہاں گھوڑیاں دے دوڑ دی قسمیں جڑے میرے رستے دے اندر توڑے اشارے تے انڈی مارو تے دوڑ پوین دوڑ کے تے میدان جہاد دے اندر گھس ونجن والا عادیات صبحا فالموریات قدحا اے میرا پیغمبر جڑے ویلے گھوڑے دوڑن انہاں دے پیراں تے سما تلے جڑے لوہے دے نائل لگے ہوندن او جڑے ویلے جا کے پتھراں نال ون کے ٹکراویں انہاں پتھراں وچوں چنگاریاں نکلن اس مٹی دے اتے جا کے ٹکراویں اس مٹی وچوں گردو تے غبار اتنا اٹھے گردو غبار اٹھن والی دی قسمیں مینوں نہ چنگاریاں دی قسمیں مینوں تیرے انہاں گھوڑیاں دے سما دی قسمیں انہاں سما وچوں نکلن والیاں چنگاریاں تے گردو غبار دی قسمیں حضرت عبداللہ ابن مبارک فرماندے نے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے او گھوڑے جدو دوڑے نے
دوڑ کے کافراں دیاں صفاں دے اندر فوسطن به جمعا فالمغیرات صبحا صبح رات ساری چل دے رہ گئے دوڑ دے رہ گئے سفر کر دے رہ گئے اللہ صبح اجے تونی کافر ستے پین اجے تونی کافران دیاں فوجاں اٹھیاں بھی کوئی نہیں فالمغیرات صبحا اے مسلمانہ دیاں فوجاں امیر معاویہ دا گھوڑا نبی دا گھوڑا انہاں دے اتے شب خون مار کے انہاں دے اتے حملہ آوار ہویا تے جڑے ویلے حملہ آوار ہویا اس ویلے رات دی شبنم بھی پئی ہوئی رات دی تریل بھی پئی ہوئی لیکن توڑے گھوڑیاں نے اتنے زور نال سم مارے پتھر تے اس مٹی تے زمین تے باوجود شبنم دے گرد و غبار اٹھ گئی باوجود تریل تے شبنم دے اتھو چنگاریاں اگ دیاں اٹھ گئیاں اے میرا پیغمبر مینوں اٹھن والیاں چنگاریاں دی قسم ہے انہاں صبح سویرے انہاں دیاں جماعتاں تے شہراں تے گراواں وچ گھسن دی قسم ہے میرا پیغمبر جڑے ویلے گھوڑے گھس گئے نے اللہ اکبر شیخ عبدالقادر جیلانی فرماندے او گھوڑے دی جڑے گھوڑے تے نبی سوارے پچھلے گھوڑے تے صحابی معاویہ سوارے اگوں چنگاریاں اٹھیاں اگوں دھوڑ تے گردہ تے مٹی اٹھی او مٹی پچھاں آئی گھوڑے اگاں دوڑے تے مٹی پچھاں آئی پچھلا گھوڑا معاویہ دا او گرد و غبار نبی دے گھوڑے دی اٹھ کے معاویہ دے گھوڑے دے نک وچ گئی ول نک دے والاں وچ پھس گئی بڑے آسان لفظاں نال شان صحابہ سمجھاونا چاہنا جی توجہ ہوئے تو بڑے آسان لفظاں نال انشاءاللہ کوئی دقت نہیں ہونے لگی اور سمجھا سہیں قرآن دی شکل نال قرآن دے رنگ اللہ دی قسم صحابہ نو ویکھیا کرو نا جدوں شوق ہوئے صحابہ نو ویکھنا چاہندے ہیں اس دڑے گھارج ون کے قرآن کھول گئی جتھے نبی دا ذکر آسی اتھے نال نبی دے صحابہ دا ذکر آسی محمد الرسول اللہ والذین معہو والذین معہو اتھے ہی اللہ صحابہ دا ذکر کیتا ہے جتھے اپنے نبی دا ذکر کیتا ہے صحابہ نو ویکھیا کر تا دنیا دی تاریخ اچ نہ ویکھیا کر مولوی دی لکھی ہوئی کتاب اچ نہ ویکھیا کر صحابہ نو ویکھنا ہی تا اللہ دی لکھی ہوئی کتاب اچ ویکھ توجہ ہے صحابہ دا پتہ ہی اس ٹائم لگتا ہے جس ٹائم قرآن اترے ہے قرآن تو پہلے تو سانو پتہ ہی کوئی نہ صحابہ کس نو آکدن نبی کس نو آدن انتخاب کس نو آدن اچھا انہاں کے جناب او جڑی گرد و غبار اٹھ دیئے معاویہ دے گھوڑے دے نک وچ پہنچ دیئے او سائلہ سوال کرن والے اللہ سچے دی قسم ہے عمر بن عبدالعزیز تا اس گھوڑے دے نک وچ پھسی ہوئی غبار دا بھی مقابلہ نہیں کر سکدا جڑے گھوڑے تے صحابی چڑھ کے جہاد کر رہا والعادیات ضبغا فالموریات قدغا فالمغیرات صبحا فأثرن به نقا فوسطن به جمعا اللہ کریم نے انہاں گھوڑے دے ٹاپاں دیاں بھی قسماں اٹھائیاں انہاں دیاں اٹھن والیاں چنگاریاں گرد و غبار دیاں بھی قسماں اٹھائیاں اتھے کون پہنچے جنہ دے قدمہ دی دھوڑ تے کوئی نہ پہنچے سبحان اللہ اور سن میرا پیغمبر فرماندہ ہے او کائنات والے ہو اگر فَإِنْ أَحَدُكُمْ لَهُ أَنْفَقَ مِثْلُ أُحُدٍ ذَهَبًا اگر میری امت دا کوئی بندہ صحابہ تو علاوہ صحابہ تو کوئی بندہ حاجی ہووے نمازی ہووے متقی ہووے پرہیزگار ہووے نیکوکار ہووے خیر صحابی توجہ ہے تے او دے مقابلے چ ہووے میرا صحابی ادو غیر صحابی
ادو نبی دا صحابی نبی دے صحابی نے ایک عمل کیتا ہے. کیڑا عمل کیتا ہے؟ اپنے گھر وچ جو پین جو جان دے ہو ہوں تو جو بہت گھٹ ہو گئے. پہلے دورے جو چلتے ہیں گندم بڑی گھٹ ہوندی ہے تے جو زیادہ ہوندا. جو دی مٹھی بھردا ہے بوری نہیں ٹرالی نہیں اٹھتے نہیں لد کے آندا صرف مٹھی بھر جو لے کے آندا ہے آ کے اللہ دے نام تے خرچ کر دیندا ہے. بھاویں بلال خرچ کرے بھاویں ابو بکر صدیق خرچ کرے بھاویں عمر عثمان خرچ کرے بھاویں حسن حسین خرچ کرے بھاویں ابو سفیان تے امیر معاویہ خرچ کرے ہووے صحابی محمد پاک دا. اللہ دے پاک پیغمبر فرماندے او کائنات والے ہو میرا صحابی ایک مٹھی جو بھر دی اللہ دے نام تے خرچ چ کرے بعد وچ آون والے احد پہاڑ دے برابر سونا خرچ کرن. 6 کلومیٹر احد پہاڑ دی مسافت ہے اور بلندی پتہ نہیں 6000 فٹ ہے کتنی ہے. او سالم احد پہاڑ دے برابر صحابہ تو علاوہ امت دا بندہ کے کرے سونا اللہ دے نام تے وہ خرچ کرتا تا نہیں متا کاری چھوڑے دل خیال آ ونجے. اگر احد پہاڑ دے برابر خرچ کر دے وے میرا نبی فرماندا ہے جدو دن قیامت دے اللہ نے اعمال دا ترازو لاونا ہے ایک پاسے میرے صحابی دے جو رکھنے ایک پاسے میری امت دا سونا خرچ کیتا ہویا رکھنا ہے. سونا جیڑا خرچ کیتا ہے او پلڑا اتا اٹھ گیا ہے ایک جو خرچ کیتا ہویا پلڑا تھلے ہو گیا ہے. کیوں ہے؟ اے عمل امتی دا ہے اے عمل صحابی دا ہے. صحابی تے امتی دا جوڑ ہی نہیں موازنہ ہی نہیں مقابلہ ہی نہیں ہو سکتا. توجہ ہے؟ او دا خرچ کیتا ہویا عمل او دے عمل نال مقابلہ نہیں کر سکتا. صحابی وچ کیڑی خوبی ہے تابی وچ کیڑی خوبی ہے؟ صحابی وچ ایک کمال ہے اس نے نبی نو اپنی اکھاں نال ویکھیا. تابی جتنا ہی نمازی ہو جاوے اس نے نبی نو نہیں ویکھیا. جس اپنے نبی نو اکھاں نال ویکھیا ہے اس دا اتنا درجہ ہے اتنا مرتبہ ہے کہ او دے عمل نال بھی ساری امت دے عمل مقابلہ. جاگ دے پہو بھائی اس واسطے اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اللہ نے میں محمد نو چنیا میرے واسطے میرے صحابہ نو چنیا صحابہ وچوں میرے واسطے میرے سسر چنے اور صحابہ وچوں میرے واسطے میرے داماد چنے اور عورتاں وچوں اللہ میرے واسطے میریاں بیویاں چنیاں صحابہ چنے. اللہ فرماتا ان آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. ہن ایمان قیامت دی صبح تونی کسے دا میں مننا کوئی نہیں. کلمہ پڑھے تے میں کوئی نہیں مننا نمازاں پڑھے تے میں کوئی نہیں مننا دعویٰ کرے تے میں کوئی نہیں مننا. آکھے میں محمد نو منے اللہ فرماتا ہے کوئی نہ آکھے میں اللہ نو منے اللہ فرماتا ہے کوئی نہ میں ایک رستہ بنا دیتا ہے میں ایک معیار بنا دیتا ہے میں ایک مثال بنا دیتی ہے میں ایک پک ڈنڈی بنا چھوڑیے ایک سڑک تے لین ڈوری بنا چھوڑیے. اگر اللہ نو مننا ہی اللہ دے رسول نو مننا ہی ہن اللہ دا نا گھنن دی ضرورت کوئی نہیں رسول پاک دا نا گھنن دی ضرورت کوئی نہیں ہن قرآن دے نا لینے دی ضرورت کوئی نہیں. ان آمنوا بمثل ما آمنتم به آمنوا کما آمن الناس. ہن ایمان انج لے او جویں لوگ لے آئیں. اور لوگ کہڑے لوگ ہیں جنہاں نو اللہ نے صحابہ آکھیا اور لوگ کیڑے نے جنہاں نو اللہ فرمایا اولئک
اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ وہ کیڑے لوگ ہیں جنہاں دے مطابق ایمان رکھنا ہے، اللہ فرماندا ہے اولئک ھم الفائزون۔ وہ کیڑے لوگ ہیں، اللہ فرماندا ہے اولئک ھم الصادقون۔ اللہ کیڑے لوگ ہیں، اللہ فرماندا ہے اولئک ھم الصدیقون۔ اللہ کیڑے لوگ ہیں، اللہ فرماندا ہے اولئک ھم الراشدون۔ اللہ کیڑے لوگ ہیں، اللہ فرماندا ہے اولئک ھم المتقون۔ اللہ کیڑے لوگ ہیں جنہاں دے مطابق ایمان رکھنا ہے، اللہ فرماندا ہے اولئک ھم المؤمنون حقا۔ اللہ کیڑے لوگ ہیں جنہاں دے مطابق ایمان رکھنا ہے، اللہ فرماندا ہے اولئک حزب اللہ۔ اللہ کیڑے لوگ ہیں جنہاں تو نمونہ اسلام دا بنایا، نمونہ ایمان دا بنایا، نمونہ توحید دا بنایا، نمونہ رسالت دا بنایا۔ اللہ فرماندا ہے اولئک کتب فی قلوبہم الایمان۔ او کیڑے لوگ ہیں، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ ترجمہ ون کے گھر ویکھ لوائے، زیادہ وقت نہ تھوڑا خرچ ہو گئے۔ میں آیات صحابہ دی شان تے شان صحابہ زندہ باد۔ اچھا اللہ کریم فرماندے نا ہن ایمان دا معیار ابو بکر دا وجود ہے، عمر دا وجود ہے، عثمان دا وجود ہے، علی دا موجود ہے، طلحہ دا موجود ہے، زبیر دا موجود ہے، سعد دا موجود ہے، یاسر دا وجود ہے، عمار دا وجود ہے، سلمان دا وجود ہے، سمیہ دا وجود ہے۔ ہن جڑے جڑے محمد رسول اللہ دی صحبت سنگت وچ بیٹھے ہون، ایمان دا معیار انجے ہوئے جنہاں دا جویں انہاں دا ایمان ہے۔ ہن چھڑا کھو اساں اوویں منیا اللہ نو جویں ابو بکر منیا۔ اللہ فرماتا گل مک گئی، چھڑا اتنی آنکھو اساں نبی نو اوویں منیا جویں عمر ابو بکر نے منیا، گل ختم ہو گئی، اگے جان دی ضرورت نہیں۔ اللہ فرماسی بس بس میں لکھ دے سا کاغذاں میں تو مومن ہے۔ جے ابو بکر تو ہٹ کے تو ایمان قبول کیتا، میں آکسا مومن نے۔ ایک کون ہے؟ ایک مومن، ایک مومن، ہر شے گیا تن، سبیلاں گیا تن۔ توجہ ہے؟ جاگ دے پے ہو؟ بہرحال صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین دے شان وچ میرے نبی نے ہکو جملہ ارشاد فرمایا کہ لوگو یہ میرا صحابی چھوٹا جی عمل کرے، او دے مقابلے پوری امت دا عمل بھی آ جاوے تا میرے اس صحابی دے عمل دے مقابلے وچ نہیں آ سکدا۔ اللہ اکبر۔ گل بڑی یاد آ گئی ہے پر گھڑی جڑی ہے نا بہو اگے نکل گئی ہے، اس واسطے ارادہ ہے میں تانوں گل سمجھاواں ہاں کہ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دی صحبت وچ آون والے بندے دا مقام کیا ہے، اس دی رفت اور بلندی کیا ہے۔ چلو وقت دی نزاکت دے پیش نظر انشاءاللہ زندگی رہے گی تے پھر میں ایک گل تانوں سناونی ہے۔ نہیں یار ٹائم کتھے پچھلیاں کو پوچھو ڈانگا سر تے چاہیے۔ یا نساء النبی لستن کاحد من النساء۔ اللہ فرماندا ہے جڑیاں چیزاں میں چنیاں محمد واسطے انہاں دی تا مثال ہی کوئی نہیں۔ میرے نبی دے بستر تے آون والی عائشہ، میرے نبی دے بستر بچھاون والی خدیجہ،
میرے نبی دے بستر بچھاون والی زینب، میرے نبی دے بستر بچھاون والی ماریا، میرے نبی دے بستر بچھاون والی میمونہ، میرے نبی دے حرم دے اندر جڑیاں جڑیاں آ گئی ہیں۔ اللہ فرماندا ہے اس صحبت دی وجہ نال، حرم نبوت دی وجہ دے نال، سایہ نبوت دی وجہ نال، عاطفت نبوت دی وجہ نال کتنا شان ملیا، کتنا مرتبہ ملیا۔ اللہ فرماندا ہے یا نساء النبی لستن کا احد من النساء، او میرے پیغمبر دیاں بیویاں تسلی رکھو، کتے پہ بھونکن تم تا لاون والے پہ لاون، گلیاں کوچیاں دے اندر شور مچاون والے شورشی پہ شور مچاون۔ او تساں سن لو جیڑیاں میرے نبی دے حرم جائیوں، تساں آپے نہیں آیا میں لے آتا، جیڑا تواڈو ترچی اکھ ویکھے سمجھو میری چون تے اعتراض کیتا ہے، میرے انتخاب تے اعتراض کیتا ہے، اس میرے علم تے انتخاب کیتا ہے، اس وقت او جانے تے تساں نبی دی خدمت اچ لگیاں رہو، تساں نبی دا حرم بنیاں رہو، میرے نبی دا بستر بچھائی رکھو۔ اچھا لستر او بندہ ٹیک لا کے ستا پی دیوار نہ، نعرہ تکبیر، شان صحابہ، شان صدیق اکبر، سجاد الرحمان صاحب ملتانی، علامہ صحیح خان ملتانی، پتر تو کے سمجھے میں کا بولے ستا پہ، میری نظرہ تو دور بیٹھے، یہ اساں ایویں خطاب نہیں کر دے، ساریاں چیزاں نو ویکھ کے کر دے ہوندے ہیں، جے ستیاں نو چھوڑ دے وہاں تو وال خطابت کرن دا فائدہ ہی کوئی نہیں۔ کیا خیال ہے بھائی؟ چلیے یا نساء النبی لستن کا احد من النساء، نبی دا حرم پیغمبر دی عزت حرمت بڑھن والی دا کیڑا شان ہے۔ اماں فاطمہ تو زہرا ایک دن پوچھن لگی، اماں عائشہ تو میرے نبی دی بیوی ہے، میں اس نبی دی بیٹی ہاں، پتہ نہیں پیا لگدا کہ میں اچے شان تے ہاں کہ تو اچے شان تے۔ اس ویلے اماں عائشہ صدیقہ نے آکھیا میں فیصلہ کراں تے گل ڈھک دی نہیں، فیصلہ او کرے جنوں اللہ نے جج بنا کے بھیجا ہے، جنوں اللہ نے دنیا دا سپریم کورٹ دا جج بنا کے بھیجا ہے، اس باب محمد کو لو جا کے پوچھ لے تے جا کے فیصلہ کر لے، تا جا کے تینوں پتہ لگ ونجے کہ شان تیرا زیادہ کہ میرا زیادہ ہے۔ شان من نزد الہی کرسی از این آفتاب، محبتیں جبریل را بہتر نبود ذیلہاب، تو مزکا ذاک ہستی بنت یا طیب کریم، شاہد تطہیر من قرآن و قول آ کریم۔ او میری بیٹی ون کے اپنے بابے محمد کو تسلی کر لے، ون کے تے ہکا گل پوچھ تیرے دل یقین آ ونجنا ہے، او جڑے ویلے تیرا بابا جواب چا دے وے جیڑی مائی دا نا لے لوے وال سمجھ ونی کے شان او دا بہت ہے، او کیڑی مائی ہے، تو شان من نزد الہی پرس یز این آفتاب، محبتیں جبریل را بہتر نبود ذیلہاب۔ اپنے بابے محمد کو نو پوچھو جنو اللہ نبوت رسالت دا سورج بنایا، جنو حسن و جمال کمال اقبال دا شمع بنایا، اس بابے محمد کو نو ون کے پوچھیا، ون کے اے گل پوچھیا اے بابا او کیڑی مائی ہے جیڑی مائی دے بستر تے نہ پہنچو تا قرآن بھی نازل نہیں ہوندا، جس مائی دے حرم تے نہ ہو اس ویلے تھوڑی جبریل ہی پیچھا کھلو رہندا ہے، جدوں تیرا بابا نہ دسے وال سمجھ ونی او بستر عائشہ دے
جس تے وہی نازل ہوئے جے محمد دور ہوئے جبریل انتظار کھلا کریندا ہوئے جو اس بستر تے محمد پہنچے تے تاں قرآن پہنچ دے جے محمد لیٹ ہو ونجے تا وہی بھی لیٹ ہو ویندیے اس وقتے تو مزکا زاکِ ہستی بنتیاں طیب کریم شاہد تطہیر من قرآن و قول آ کریم اس باب محمد کو لون کے پوچھ او کیڑی مائی ہے جس تے لوگاں نے الزام لایا منافقوں دی زبان وچوں بکواس نکلے لوگاں نے میری عزت نو تار تار تے پود پود کرن دی کوشش کیتی لوگاں نے الزام لائے لوگاں نے میرے اتے تہمتاں لائیاں اس عورت تے تہمت لگی اپنے بابے کو لو پوچھ او دی تہمت دی صفائی واسطے قرآن آیا کہ نہیں آیا او دی صفائی واسطے تیرا بابا بھی نہیں آیا او دی صفائی واسطے اس دا بابا بھی نہیں آیا او دی صفائی واسطے خاندان تے کنبہ قبیلہ بھی نہیں آیا خاندان نہیں آیا او دی صفائی واسطے عرش برین تو سورت نور آئی جا بابے کو پوچھو کیڑی عورت ہے او عورت ہے عائشہ جے دی شان وچ قرآن نازل ہوئے جے دی وکیل صفائی جس دا قرآن بن کے آوے تا اللہ فرماندا ہے میرے محمد واسطے جیڑا کچھ چنیا گیا ہے میرے محمد آپ نہیں چنیا میں خود چنیا ہے جبریل امین ریشمی رومال دے اندر امانت لے کے آئیں کہ لے آئیں امانت لے کے آئیں نبی پاک نو آ کے دیندا ہے جبریل سائڈ تے ہو ویندا ہے آدھا جی اے امانت رب نے دتی اے ویکھ لو دوبارہ بند کر کے تے مینوں پیغام دیو تے میں رب نو جا کے گل دسنی ہے جبریل سائڈ تے ہویا نبی پاک کمرے جا کے ریشمی رومال کھولیا وچوں عائشہ دی شکل نظر آئی عائشہ دی تصویر نظر آئی ویکھ لئی رومال وچ بند کیتی جبریل نو دتی جبریل کے حکم ہے آکھے تیرا رب پہ آدھا ہے میں تیرے بستر واسطے چنیے کیا خیال ہے نبی نے فرمایا جیڑی شاید رب پسند کیتی ہے وہ میری پسند تو آلہ پسند ہے رب نو پسند ہے تے مینوں بھی پسند ہے او میرے نبی واسطے جو شے پسند کیتی میرے رب نے پسند کیتی جس نے اس چیز تے اعتراض کیتا اس نبی تے نہیں کیتا اس اعتراض رب دی پسند تے کیتا ہے صحابہ نو چنیا رب نے ازواج نو چنیا رب نے آل نو چنیا رب نے مدینہ چنیا رب نے مکہ چنیا رب نے حرم تے بستر بچھاون والیاں بیویاں چنیاں رب نے داماد چنے رب نے سسر چنے رب نے او داماد بھی رب چنے تے جماعت بھی رب چنی رب دی چنی ہوئی جماعت تے جڑا اعتراض کرے اس اپنے ہی نقصان کیتا ہے اس کے کیتا ہے ہن بندہ تلو کھلو کے چند والے پاسے منہ کر کے کیا کرے تھک کے اللہ فرماتا ہے تھوڑی دیری تھائی رک کے او تلو کھلو کے تھک کے اللہ کے تھوڑی دیری تھائی رک کے ول تیرا سینہ تے تیرے مک کے ول ہر پاسوں ٹھک کے انہیں ہویا کہ نہیں ہویا اے سزا ہے اس گناہ دی سزا ہے پٹھان ایک نواں آیا نا تے لوگ چوک جلوس کٹ کے ماتم پہ کر دیا چولے لائے ہوئے مکے چھریاں سارا کچھ ہوندا پہ او حیران ہو کے کھلو گیا بھی نہ گناہ کیڑا کیتا وہ پٹھان جو ہے وہ دی سمجھ کوئی نہ آئی تھوڑی دیر تو بعد ایک بابا گزرا سکا بابا صبروں کا ٹھہر جا گل کرنی ہے اس کے کیوے اس کے پتر انہاں کے غلطی کیتی میں ویکھیا 4 گھنٹے ہو گئے پیٹ پیٹ کے تھک دے ہی نہیں پہ سینے رتے لال ہو گئے رتو رت ہو گئے ہتھوں ہاتھ ہو گئے ایک گناہ کیتا ہے انہاں کا ہور تا سمجھ کوئی نہیں آئی پتہ لگتا ہے نہ پی ٹی آئی نو ووٹ دیتا ہے اے شودے ہن پیٹ دے ہی رافن ہونا کو انصاف تا انہاں نو ملنا بولو بولو اے انصاف پترو قیامت تک نہیں مل سکدا چونکہ رب دی عدالت نو تساں جھٹلایا ہے اے رب دا عدل ہے
ابو بکر دا پہلا نمبر ہاں اللہ نے ابو بکر نو پہلا نمبر دیتا ہے اے میرے رب دا عدل ہاں عمر دا دوسرا نمبر ہاں دوسرا نمبر دیتا ہے تیسرے نمبر تے عثمان ہاں اللہ نے عثمان نو خلافت دیتی چوتھے نمبر تے علی ہاں اللہ نے علی نو چوتھا نمبر دیتا کیا خیال ہے حضرت علی کو نو کسے بندے پوچھا ای الناس خیرہ لوگاں وچوں بہترین بندہ کون ہے حضرت علی نے فرمایا ابو بکر انہاں کو کسے پوچھا اس تو بعد حضرت علی نے فرمایا ثم عمر ثم عمر اس تو بعد عمر آکھن والا حضرت علی نال محبت کرتا ہی بڑی زیادی آکھن لگا چلو انہاں دو دا نمبر آ گیا اس تو بعد وانتا ہن تا تواڈا نمبر ہو سی نا ہن تا تساں آونا ہے نا حضرت علی نے فرمایا او بندہ خدا میں تا ایک عاجز کمزور جیاں بندہ میں انہاں تو بعد کتھے آ سکدا میرا درجہ مقام اتھے کی میں پہنچ سکتا ہے حضرت علی اشارہ کیتا ہون بھی میرا نمبر نہیں اجے عثمان کھلوتا ہے اجے عثمان پیچھے کھلوتا ہے میرے نبی دا داماد عثمان دی واری لگ سی اس تو بعد میرا نمبر آسی میں اپنے نمبر تو پہلے اعلان نہیں کردا حضرت علی اعلان نہیں کردا تو آدھا حق علی دا غصب کیتا نعرے کھلا ماردا ہے صحابہ تے تانے تشریح کھلا کردا ہے حضرت علی کو پوچھا گیا کہ اس وقت تواڈی پوری جماعت وچوں سب تو زیادہ بہادر کون ہے حضرت علی نے فرمایا ابو بکر صدیق بڑھاپے دی عمر وچ نبی نو بیت اللہ دے سین وچ رومال گلے وچ پا کے وٹ دے کے گھسیٹن والا گھسیٹدا پیا صحابہ وچوں کسے نو جرت ہمت نہیں ہوئی کہ نبی نو چھڑا لوے ابو بکر صدیق آیا اس نے ایک نو ایک پاسے مکہ ماریا ایک نو اس پاسے لت مار کے دھکا ماریا تے فرمایا اتقتلون رجلا ان یقول ربی اللہ اس نو مار رہے ہو جیڑا رب دی توحید دسنا ہے اے صدیق دا کم ہا مشرکین نال اکھ وچ اکھ پا کے گل کرنی سینے نال سینہ لا کے مقابلہ کرنا اس وقت پوری صحابہ دی جماعت وچوں حضرت علی فرماندا ہے حضرت صدیق اکبر تو وڈا بہادر کوئی نہ ہا انشاءاللہ اگلی گل صدیق اکبر تو شروع کر سکتے